ہاں، چل گیا۔ چلو۔ اچھا، کئیاں بندیاں نوں نا بڑا شوق اے اج کل، کیونکہ ہر بندے کول ٹچ موبائل اے۔ بندے ایہہ چاہندے نیں بھئی یا تے میرا ایتھے فیم ہووے، مشہوری ہووے، لوک مینوں جانن، دنیا مینوں ویکھے۔ تے یا ایہدے تے دوسرا نظریہ کہ میں ایتھوں اینے پیسے کماواں نیٹ دی دنیا توں کہ دنیا مینوں ویکھے۔ صرف دو گلاں دے پچھے دنیا دوڑن ڈئی اے۔ ایہدے چ واقعی فیم وی بڑا جیہا تے پیسہ وی بڑا ایہدے وچ۔ جیہڑے دوویں بندے ای دوڑدے نیں، بالکل درست دوڑدے نیں۔ پر گل ایہہ وے بھئی ایہدے تے دوڑو سوچ سمجھ کے، اگا پچھا ویکھ کے، کیونکہ باقی تے تہانوں کتے غلطی دی معافی مل سکدی اے۔ نیٹ دی دنیا دے وچ اگر تسی 10 سال دے وچ فیم کمایا نا، اگر اک غلطی کیتی تے تہاڈے 10 سالاں تے پانی پھر جانا، اک لفظ نے پھیر دینا۔ جس طرح کہ دو بندیاں دی، اک بندہ تے اک بندی، ایہناں دی میں ویکھیا پچھلے، اک دی اک سال پہلوں فین فالوئنگ گھٹی سی، اوہدا نیٹ دی دنیا توں تقریباً 80% ناں ای ختم ہو گیا۔ تے دوسری دی ہن گھٹ گئی آ چونہہ پنجاں دناں دے وچ وچ۔ میں گل کرنی چاہنا قاسم علی شاہ دی تے کوئین دارو دی۔ قاسم علی شاہ نوں میں خود بڑا سندا ساں، میں اوہناں دا فین ساں، لیکن اوہناں دی اک چھوٹی جیہی غلطی، مسٹیک اوہناں کولوں ہو گئی یا جس طرح اوہناں جان بجھ کے کیتی۔ عمران خان نال جدوں اوہناں نے اپنے دلوں اک ڈرامہ جیہا کرن دی کوشش کیتی، عمران خان دی وجہ توں مشہوری لین لگے تے عمران خان نوں اوہناں ذہن سی بھئی میں اس طرح کراں گا تے ایہناں دی فین فالوئنگ گھٹ جائے گی۔ پر اوہ بدقسمتی دے نال اس وچارے دا اپنا ای سب کجھ ختم ہو گیا۔ پچھلی کیتی تے ساری تے 1 منٹ دے وچ پانی پھر گیا سی۔ صرف دو لفظ اوہنے ایسے بولے سن۔ اوسے طرح ہن کوئین دارو اے، اوہدی فین فالوئنگ ملین دے وچ سی، کئی ملین سی، 10 ملین سی تقریباً۔ اوہ پچھلے دو تناں دناں دے وچ 2 ملین اوہنوں لوکاں نے ان فالو کیتا۔ یوٹیوب چینل تے وی لوک اوہنوں ان سبسکرائب کر رہے نیں، کیونکہ اوہنے شادی کیتی، اوہدی اک بیٹی اے، اک بیٹا وے۔ اوہنے بڑا فیم پایا، یورپ چلے گئے۔ اوتھے جا کے کوئی گفٹر سی، اوہنوں پیسے دیندا سی۔ اوہ لائیو بہندی سی ٹک ٹاک تے نا، ٹک ٹاک تے آپشن اک لائیو والی جیہڑی آئی اے، اوتھے اوہنوں پیسے سینڈ کردی سی، کیونکہ کم ایویں منگن والا جیہڑا آہ لائیو ٹک ٹاک والا۔ اوہ پیسے سینڈ کردا رہیا، اوہنے پیسے چوکھے گھلے، اوہنے متاثر ہو کے اپنا بندہ وی چھڈتا، اپنے جیہڑے ڈھڈ چوں جمے دو نیانے وی چھڈ دتے، صرف پیسیاں واسطے۔ اوہنوں لوک لکھاں دے حساب نال ان فالو کر گئے نیں، کیونکہ لوک جیہڑے نیں اوہ ویہندے سن اوہنوں اک اچھے نظریے دے نال کہ اوہ اک نیک بن کے حجاب کر کے سامنے پیش آؤندی سی۔ لوکاں ویکھیا ایہدی زندگی چ ایہدے بندے دی کوئی عزت نہیں، بچیاں دی کوئی عزت، صرف پیسہ ای اے۔ اس توں کر کے لوک اوہنوں چھڈ گئے۔ میں نا اگر تسی زندگی چ آؤنا چاہندے، ایہدے وچ تہانوں سب کجھ ملے گا، لیکن اگر کوئی وی ڈیسیژن لینا یا بولنا یا کجھ وی کرنا، پہلوں سوچیا کرو، سوچ کے گل کریو۔ لوکاں نے تہانوں ایتھے معاف نہیں جے کرنا بالکل، کیونکہ جس طرح ایہناں کول بدلہ لین ڈئے، تہاڈے کولوں وی لے سکدے نیں، میرے کولوں وی لے سکدے نیں۔ اس توں کر کے میں نا ہمیشہ خوش رہو، ہسدے رہو، وسدے رہو۔ اگر رہی زندگی تے انشاءاللہ فیر ملاں گے۔ رب راکھا۔ کر دے بند یار۔